الحمد للہ وکفى والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء وعلى آلہ واصحابہ الاتقیاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان شجرۃ الزقوم طعام الاثیم کالمہل یغلی فی البطون کغلج الحمیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے واقعہ معراج سفر معراج دا تذکرہ پہ ہوندا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العزت دی طرفوں گناہگار نافرمان لوگاں دیاں سزاواں دا مشاہدہ کرایا گیا کہ جڑے لوگ اللہ دے نافرمان ہن، دنیا دی زندگی اللہ دی نافرمانی دے اندر مختلف گناہاں دے اندر گزاری، مرن تو بعد انہاں واسطے کیریاں سزاواں ہونیاں، کیرے عذاب ہونے ہیں۔ کچھ سزاواں اور کچھ عذاب آپ صلی اللہ علیہ وسلم نو دکھوائے گئے تاکہ آپ صلی اللہ علیہ وسلم اپنی امت نو ونج کے دسین اور انہاں دی امت انہاں سزاواں نو عذاباں نو سن کے تے وقت گناہاں تو رک ونجے۔ چنانچہ کچھ عذاباں دا ذکر پچھلے جمعہ تے ہویا ہے کہ سود خور دے بارے کیری سزا، اسی طرح جڑے لوگ حرام کھاندے ہیں، یتیماں دا مال کھاندے ہیں، اسی طرح جڑے لوگ چغل خور ہیں، تانے مارن والے، لوگاں دے پیچھے پروپے گنڈے کرن والے، انہاں دے متعلق مختلف قسم دیاں سزاواں، مختلف قسم دے گناہاں دیاں بیان ہویاں ہن۔ اسی طرح کچھ ہور عذاب اور سزاواں بھی نبی علیہ الصلوۃ والسلام نو دکھوائیاں گئیاں اس موقع تے۔ چنانچہ آپ صلی اللہ علیہ وسلم نو اس موقع تے سزا اور عذاب دکھوائی گئی انہاں لوگاں دی جڑے لوگ غیبت کریندے ہیں، گلے کرنا، کانڈ پیچھے اگلے دیاں برائیاں بیان کرنا۔ عام طور تے سارے اندر یہ چیز برائی پائی ویندی ہے، جیلے دو بندے اساں باندھیاں تو اپنی گلاں دے قرار بناؤن واسطے، سواد بناؤن واسطے، مزے گھنن واسطے کہیں نہ کہیں دے پیچھے لگ گیا، برائیاں شروع کر دیا، فلانا انہیں تے فلانے دے اندر اے عیب ہے تے فلانا انہیں کام کرندا ہے، فلانا اے کام کرندا ہے۔ اور کوئی بندہ انہوں نے اگر آ کے بھائی کیوں اگلے دے پیچھے لگے پیا ہو تو کیا آکھے سن بھائی اساں کوئی کوڑ مریں دے پیا، میں کوئی کوڑ پیا مرے نا، میں سیدھیاں گلاں پیا کرے نا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو صحابہ کرام نے پوچھا یہ اللہ دے نبی غیبت تو منع پہ کریں دیا ہو، کانڈ پیچھے کہ مسلمان براد گلہ نہ کرو، لیکن اگر اس دے اندر واقعتاً وہ برائی پائی ویندی ہوئے تو اساں سدھی گل پہ کریں دی ہواں، سچی گل پہ کریں دی ہواں۔ آپ علیہ السلام نے فرمایا اگر کہن دے اندر برائی پائی ویندی ہے اور تساں اس دی کانڈ پیچھے اس دی برائی دا ذکر پہ کریں دیا ہو، اسے دا نام ہے غیبت۔ اگر برائی نہیں پائی ویندی تے کریں دے پیا وقت تا بہتان ہے، وہ تا غیبت نالو بھی وڈا گناہ ہے، لیکن برائی پائی ونجے تے وقت کانڈ پیچھے گل کرنا اسے چیز دا نام تا غیبت ہے۔ اگر تساں اس دی برائی دا ذکر کرنا ہی ہے تو اس دے سامنے کرو، بھائی تیرے اندر یہ برائی پائی ویندی ہے، وقت اس دی اصلاح دی کوشش کرو کہ بھائی تو ایک کم چھوڑ دے برائی تیرے اندر ہے، بجائے اس دی غیر موجودگی دے اندر دوجے بندے دے سامنے اس دیاں غلطیاں اور اس دے گناہاں دا ذکر کرنا، یہ سارے معاشرے بڑی عام چیز ہے، اور اس دی سزا بھی بڑی سخت، مرن تو بعد جی سزا شروع ہونی ہے
آپ صلی اللہ علیہ وسلم نے دا ذکر کیتا، چنانچہ حدیث پاک دے اندر آندا ہے آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان، لما اورج بی، جس وقت مینوں معراج کرائی گئی، مررت بقوم، میں ایسی قوم دے کولوں گزرا، ایسی قوم دے کولوں میرا گزر ہویا، لہم اظفار من نحاس، انہاں دے ناخن تانبے دے بنے ہوئے ہیں، تانبے دے بنے ہوئے وڈے وڈے ناخن انہاں دے، یشمخون وجوہہم وصدورہم، اور اپنے تانبے دے بنے ہوئے وڈے وڈے ناخناں دے نال اپنے چہرے اور سینے نو نچیں دے پیاں، ناخن مار مار کے تے اپنے چہرے دا گوشت کپیں دے پیاں، ناخن مار مار کے تے اپنے سینے دے اندر زخم پہ کریں دیاں، سینے نو نوچن تے لگے پیاں، اپنے چہرے تے اپنے سینے نو اپنے ہتھاں دے نال اپنے آپ نو پہ تکلیف دیندیاں۔ فقلت من ہؤلاء یا جبریل، میں پوچھا اے جبرائیل اے بندے کون ہیں، اے کیوں پہ انہاں نو عذاب ملدا ہے، کون بندے؟ جبرائیل علیہ السلام نے فرمایا ہؤلاء الذین یأکلون لحوم الناس، اے اللہ دے نبی اے او لوگ ان جڑے دنیا دے اندر لوگاں دا گوشت کھانے ہیں، وَيَقَعُونَ فِي آرَازِهِمْ، تے لوگاں دی عزت خراب کرن دے پیچھے لگے رہنے ہیں۔ لوگاں دا گوشت کھاونا، لوگاں دا گوشت کھون تو مراد ہے غیبت کرنا، کیونکہ قرآن پاک دے اندر غیبت کرن نو گوشت کھون نال مثال لیتا گیا ہے۔ 26 پارہ سورۃ الحجرات دے اندر اللہ پاک نے فرمایا وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا، ایک دوجے دی غیبت نہ کیتی کرو۔ أَيُحِبُّ أَحَدُكُمْ مَنْ يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا، کیا تواڈے وچوں کوئی بندہ اس گل نو پسند کریندا ہے کہ اپنے مردہ بھرا دا گوشت کھاوے، اس دا بھرا مرا پیا ہوئے، لاش سامنے پئی ہوئے تے اپنے بھرا دا ماس کپ کپ کے کھاونا شروع ہو ونجے، کیا تواڈے چوں کوئی بندہ اس نو پسند کریندا ہے؟ فَكَرِهْتُمُوهُ، یقینی گل ہے تساں اس نو ناپسند کریندے ہو۔ اللہ پاک نے فرمایا جیلے اپنے مردہ بھرا دا گوشت کھاونا تانوں چنگا نہیں لگدا، اس تو کراہت ہوندی ہے، ان یار کسی مسلمان بھرا دی غیبت کرنا گویا مسلمان بھرا دا گوشت کھاون دی طرح، گویا مردہ بھرا دے گوشت کھاون دی طرح۔ آج اسانوں تے اس چیز دا مشاہدہ نہیں ہوندا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے اللہ رب العزت نے معجزانہ طور تے اس چیز دا مشاہدہ کروایا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے دو عورتاں نو پیش کیتا گیا، روزے دے دہاڑے روزہ رکھا ہوا ہے ان عورتاں نے، لیکن اچانک طبیعت بڑی سخت خراب ہو گئی ہے، عورتاں نو پیش کیتا گیا اللہ دے نبی انہاں روزہ رکھا ہے، طبیعت انہاں دی بڑی خراب ہو گئی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم تحقیق کرائیے تو پتہ چلے او دوہائیں عورتاں آپس وچ با کے تے ایک دوجے دے لوکاں دے گلے کرن دیاں رہیاں، ایک دوجے دے نال با کے گپ شپ لینے ہویاں، لوکاں دے گلے کرن دیاں رہیاں۔ آپ علیہ الصلوۃ والسلام نے انہوں نے فرمایا اپنی انگلی مارو اپنے حلق دے اندر تے الٹی کرو۔ انہاں کا جی روزے دی حالت ساری دہاڑ بکھی تسی گزاریے، پیٹ دے وچوں بھلا کیسے نکل سکدی ہے، لیکن آپ صلی اللہ علیہ وسلم دا حکم حلق دے وچ انہاں انگلی ماریے، انگلی مارن دے نال الٹی آئی، انہاں نوں الٹی دے نال گوشت دے چھوٹے چھوٹے ٹکڑے نکلن۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا او اللہ دا جڑا حکم ہے کہ غیبت کرنا گویا اپنے مردہ بھرا دا گوشت کھاون دی طرح، تساں غیبت کرندیاں رہیاں ہو، ایک گوشت تہاڈے اندر پیدا ہویا ہے۔ اللہ پاک نے نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے معجزانہ طور تے دکھوا دیتا کسی دی غیبت کرنا مردہ بھرا دے گوشت کھاون دی طرح۔ چنانچہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگ اپنے چہرہ نو نچیں دے پیاں، اپنے سینہ نو نوچن تے لگے پیاں،
میں پوچھا تو مینوں دسا گیا اے لوگ لوگاں دا گوشت کھاؤن والے ہیں، یعنی غیبت کرن والے ہیں، لوگاں دی عزت نو خراب کریں دے رہندے ہیں۔ ایک حدیث دے اندر آندا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا معاشر من آمن بلسانی، اے او لوگو جڑے اپنی زبان دے نال ایمان دا اقرار کر چکے ہو، ولم يدخل الایمان قلبہ، لیکن دل دے اندر ایمان اجا تک داخل نہیں ہویا، اے او لوگو جڑے زبان دے نال ایمان دا اقرار کر چکے ہو لیکن دل دے اندر ایمان داخل نہیں ہویا، لا تغتابوا المسلمین، مسلمانہ دی غیبت نہ کیتی کرو، مسلمانہ دے گلے نہ کیتے کرو۔ گویا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے اشارہ فرما دیتا، آپ علیہ السلام نے الفاظ بولے ہیں اے او لوگو جڑے زبان دے نال ایمان دا اقرار کر چکے ہو تے اجاں دل دے اندر ایمان کو نہیں گیا، یعنی آپ علیہ السلام نے اشارہ کر دیتا جس دے دل دے اندر ایمان داخل ہو ونجے کہ نہیں مسلمان دا گلہ تے غیبت نہیں کریں دا، تے غیبت کرنا والا بندہ کہ نہیں اس دے دل دے اندر ایمان داخل نہیں ہوندا، وہ خالی زبانی مومن ہوندا ہے، خالی وہ زبان دے نال ایماندار رکھواؤن والا ہوندا ہے لیکن دل دے اندر ایمان کو نہیں ہوندا۔ فرمایا لا تغتابوا المسلمین، مسلمانہ دا گلہ تے غیبت نہ کیتی کرو۔ اور آپ علیہ السلام نے فرمایا ولا تتبعوا عوراتہم، اور مسلمانہ دے عیب تلاش کرن دے پیچھے نہ لگے کرو کہ دیکھن میں جاسوسی کراں، مینوں کوئی فلانے بندے دا عیب لبھے تے او میرے تلے کانا تھی ونجے، میں اس تے ڈاڈا تھی ونجاں تے اس نوں بلیک میل کر سکاں۔ مسلمانہ دے عیب تلاش کرن پیچھے نہ لگے کرو۔ فَإِنَّهُ مَنِ اتَّبَعَ عَوْرَاتِهِمْ، کیونکہ جیڑا بندہ مسلمانہ دے عیباں دے پیچھے لگدا ہے، مسلمانہ دے عیب لبھن دی کوشش جیڑا بندہ کریندا ہے، یتبع اللہ عورتہ، اللہ وت اس بندے دے عیباں دے پیچھے لگ ویندا ہے، او بندہ دوجے مسلمانہ دے عیب ودا لبھیندا ہے تے اللہ اس دے عیباں دے پیچھے لگ ویندا ہے۔ اور فرمایا ومن یتبع اللہ عورتہ، جس بندے دے عیباں پیچھے اللہ لگ ونجے، فیفضح فی بیتہ، اس نو اپنے گھر دے اندر ذلیل و رسوا کر دیندا ہے۔ بندہ گھر دے اندر بیٹھا بیٹھا ذلیل ہووے سی، لہذا کسی مسلمان دے عیب دے پیچھے لگ سو اللہ تانوں گھر دے اندر بیٹھا ذلیل کر دے سی۔ اور ایک حدیث دا مفہوم کہ جس بندے دے سامنے کسی مسلمان دا گلہ ہوئے، کسی مسلمان دے عیب پہ بیان تھی نہیں ہون تے او بندہ اس مسلمان دا دفاع کرے کہ بھائی خبردار گلہ نہ کر تو، خاموش ہو ون، اگر اس دے اندر عیب ہیں تا تیرے اندر بھی عیب ہومنن، اس دے اندر عیب ہیں تا میرے اندر بھی عیب ہیں، ہر بندہ عیبان دے نال بھرا ہوئے، پاک کوئی نہیں، گلہ نہ کر اس دا۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا مسلمان دی غیر موجودگی دے اندر اس مسلمان دی عزت دا دفاع کریندا ہے، اللہ تعالیٰ فرشتے مقرر کر دیندا ہے جڑے اس مسلمان دی عزت دا دفاع کریندے رہندے، اور اس مسلمان نو اللہ دنیا دے اندر کہ نہیں ذلیل نہیں تھیون دیندا، اس دی عزت دے اندر کہ نہیں اللہ گھاٹا نہیں ہون دیندا۔ تو نبی علیہ السلام نو گلے تے غیبت کرن والے لوگاں دے بارے انجام دسایا گیا، پتل دے ناخنا دے نال اپنے چہرے نو تے اپنے سینے نو نوچن تے لگے پین۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسی طرح معراج دی رات ایک اور عذاب دا نمونہ بھی دکھوایا گیا۔ رأیت لیلتن اسری بی، نبی علیہ السلام نے فرمایا جس رات میں نو آسمانہ دی سیر کرائی گئی، رأیت لیلتن اسری بی رجالا، اس رات میں چند لوگاں نو ڈٹھا، چند مرداں نو ڈٹھا، تقرض شفاہہم بمقاریز من النار، انہاں دے ہونٹاں نو، اور ایک روایت دے اندر آندا ہے تقرض السنتہم وشفاہہم، انہاں دیاں زباناں نو بھی اور انہاں دے ہونٹاں نو بھی کپا ویندا پیا آئی، بمقاریز من نار، جہنم دیاں کینچیاں نال، جہنم دیاں کینچیاں نال انہاں دیاں جباں بھی کپیاں وینیاں پیاں۔
جہنم دیاں کینچیاں نال انہاں دے ہونٹ بھی کپے ویندے پین، جنہیں کپیندن کپن تو بعد واتنیار جڑ ویندن، جب کپیندیے ہونٹاں نو کپن لگ دین، جب واتنیار اپنی جگہ تے جڑ ویندیے، ہونٹ کپینن وات ہونٹ کپ کے جلے جب والے پاسے وات دوبارہ فرشتہ کینچی نو کھڑیندا ہے وات دوبارہ ہونٹ جڑ ویندن۔ لا یفتر عنہم من ذالک شیء، ایک حدیث دے الفاظ کہ ذرا برابر بھی اس عذاب دے اندر کوئی بھی تخفیف نہیں پی ہوندی، کوئی بھی وقفہ نہیں پہ آندا، مسلسل عذاب جاری ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من ہؤلاء یا جبریل، اے جبریل اے بندے کون ہیں؟ جباں تے ہونٹ کپیندے پین نہ دے کون بندے؟ جبرائیل علیہ السلام نے فرمایا ہؤلاء خطباء امتک، اے پیغمبر اے تواری امت دے او لوگ ہیں جڑے لوگاں نو مسئلے دسیندے ہیں، تواری امت دے خطیب لوگ ہیں، جڑے لوگ یامرون الناس بالبر، لوگاں نو تے نیکی دا حکم دیندے ہیں، وینسون انفسہم تے اپنے آپ نو بھلائی ودیاں، لوگاں نو دین دیاں گلاں دسیندیاں لیکن خود بدعملی دا شکارن، خود انہاں دے اتے عمل نہ کریں دے، دین دے اتے خود اپنا عمل کوئی نہیں تے لوگاں نو دین دیاں گلاں ودے دسیندیاں، لوگاں نو ودے خطبے دیندیاں، لوگاں نو ودے واسطے نصیحت کریندیاں، حالانکہ آپ اس دے اتے عمل نہ کریں دے۔ وَهُمْ يَتْلُونَ الْكِتَابَ أَفَلَا يَعْقِلُونَ، حالانکہ اے اللہ دی کتاب نو پڑھ دے بھی ہوندیاں لیکن کیا وقت بھی ننو عقل و شعور نہیں پہ آندا جو اساں اللہ دی کتاب پڑھ دے پیاں تے اس نو منیں دے نا پہ۔ ہر بندہ گناہ گار ہے، خطا کار ہے، کسی کو گناہ ہو وجنا، کوئی بندہ دین دی گل دسے تے وقت غلطی نال کوتاہی ہو گئی، اس کو سستی ہو گئی، یہ ہور چیز ہے۔ اور ایک چیز کہ بندہ عمل کرے نہیں، نہ عمل دا ارادہ ہوئے اور عادی مجرم ہوئے خود تے لوگاں نو بڑے ودا ہوئے نصیحتاں کریں دا، آواز کریں دا، لوگاں دے سامنے او بڑا وڈا علامہ فہامہ بنایا ہوئے تے آپ او انتہا درجے دا فاسق فاجر بد عمل ہوئے، اے اس بندے واسطے، ورنہ کون ہے جڑا اج دے دور وچ گناہگار نہ ہوئے؟ اللہ دے نبی تو علاوہ باقی کوئی بھی گناہ تو معصوم کوئی نہیں، ہر انسان گناہگار ہے، صرف اللہ دے نبی ایسے لوگ ہیں، ایسیاں ہستیاں ہیں جڑے ہر قسم دے گناہ تو پاک ہیں، باقی کوئی انسان اے نہیں آکھ سکتا کہ میں گناہ تو پاک ہاں، نہیں، اے دعویٰ کرنا ہی غلط ہے۔ ہر انسان گناہ دے اندر بڑھا ہوئے، کوئی تھوڑے گناہ دے اندر، کوئی زیادہ گناہ دے اندر، اور بات اج دا دور تا فتنے دا دور، اج دے دور تے بندے نو پتہ ہی نہیں لگتا کہ میں کام کردا پیا، پتہ نہیں نیکی بندا پیا کہ گناہ بندا پیا، بعض دفعہ انسان نیکی سمجھ کے پیا کرندا ہوندا تے بندا گناہ پیا ہوندا ہے۔ ہر وقت انسان استغفار کرندا رہے، کثرت نال استغفار کرے، کیونکہ گناہگار ہاں، ہر وقت سارے کولو گناہ ہونے، استغفار کریں دے رساں اللہ دی رحمت آندی رسن، گناہ معاف ہوندے رسن۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثم اتا علی قوم، اس تو بعد میں ایک ایسی قوم دے کول آیا، آپ صلی اللہ علیہ وسلم دا گزر ہویا ایک ایسی قوم دے کول، ترزخ رؤوسہم بالصخر، آپ علیہ السلام نے فرمایا انہاں دے سراں نو وڈی جئی چٹاناں دے نال چتھا ویندا پیا، وڈی ساری چٹان، صخرہ دن پہاڑ دی وڈی چٹان نو، وڈی ساری چٹان دے نال سراں نو چتھا ویندا پیا، چٹان مار کے سر چتھا ویندا انہاں دا، کلما رزخت عادت کما کانت، جیلے سر انہاں دا چتھیندا آئی، سر چتھن تو بعد او چٹان تے پتھر جیلے سائڈ تے ویندا آئی، دوبارہ وت پچھے سر انیار صحیح سلامت بن ویندا آئی، کلما رزخت عادت کما کانت، جیلے سر چتھا ویندا آئی وت انیار دوبارہ سر صحیح سلامت بن ویندا آئی، ولا یفتر عنہم من ذالک شیء،
اور انہاں دے عذاب دے وچوں بھی ذرا برابر بھی تخویف تے وقفہ کوئی نہیں پہ ہوندا، مسلسل عذاب پہ ملدا ہے۔ چٹان مار کے سر دا چتھا وجنا، ود چٹان نو چاونا، چٹان نو چینا ہی ود دوبارہ سر سدھا وجنا، ود دوبارہ چٹان مارنا تے سر چتھا وجنا، بار بار عمل پہ ہوندا ہے، ذرا برابر بھی وقفہ نہیں پہ ہوندا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھا ما ہؤلاء یا جبریل، اے جبریل اے بندے کون ہیں، انہاں دے نال کے معاملہ پہ ہوندا ہے؟ حضرت جبریل علیہ السلام نے فرمایا ہؤلاء الذین تتثاقل رؤوسهم عن الصلاۃ المکتوبہ، اے او لوگ ان کہ جہندے سر فرض نمازاں تو بھارے ٹھہراندیاں، سمن دا ٹائم ہوندا آئی، سر تکیے تے رکھ چھوڑے، فرض نماز دا ٹائم ہو گئی ہے، اللہ دی طرفوں بلاوا آ گیا ہے، حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز آ گئی ہے، لیکن اس بندے نو اپنا سر سرانے تو چاونا اوکھا پیا لگدا ہے۔ کون نیندر نو خراب کرے، کون ونجے جماعت دے نال نماز پڑھن واسطے، چھوڑو پرے اللہ معاف کرے سی۔ انیار ہوندا ہے سادہ بھی گناہ کرساں تے اللہ معاف کرے سی، نماز نہ پڑھساں اللہ معاف کرے سی، روزے نہ رکھساں تے کیا آکھساں او جی اللہ غفور الرحیم معاف کرے سی۔ ہؤلاء الذین تتثاقل رؤوسهم عن الصلاۃ المکتوبہ، فرض نمازاں تو انہاں دے سر بھارے ٹھہراندیاں، سرانے تے ستے پین، فرض نماز دا ٹائم ہو گیا ہے، اللہ دی طرفوں اللہ دے گھر دے وچوں آواز آ گئی ہے، بلاوا آ گیا ہے، لیکن اللہ دے بلاوے نو چھوڑ دیتا ہے، سر چاونا سرانے تو انہاں واسطے اوکھا پیا تھیندا ہے۔ کوئی کسی کام دھندے دے اندر مصروفن، اللہ دی طرفوں بلاوا آ گیا ہے، نماز دا ٹائم ہو گیا ہے، لیکن اپنے کم دھندے تو سر چاونا انہاں واسطے اوکھا پیا تھیندا ہے، کون کم نو چھوڑ کے نماز والے پاسے ونجے؟ حضرت جبرائیل علیہ السلام نے فرمایا اے لوگ فرض نماز دے اندر سستی کرن والے، فرض نماز دے اندر کوتاہی کرن والے، انہاں دی اے سزا ہونی ہے، ہر وقت چٹانا مار مار کے انہاں دا سر چتھا وننا ہے، ود دوبارہ سر سدھا تھی وننا ہے، ود چتھا وننا ہے، قیامت تک انہاں واسطے ایا عذاب لگا رہنا ہے۔ اور قیامت دا دہاڑا جلے ہوسی تو قیامت دے دہاڑے بے نمازی واسطے جہنم دا فیصلہ کر دیتا ویسی۔ اللہ پاک نے فرمایا یتساءلون عن المجرمین، جس وقت قیامت والے دہاڑے حساب کتاب مکمل ہو وننا ہے، جنتی لوگاں جنت دے اندر پہنچ وننا ہے، جہنمیاں جہنم دے اندر پہنچ وننا ہے، اس موقع تے جنتی لوگ سوال کرے سن جہنمیاں دے کولوں ما سلککم فی سقر، کیڑی شے تانوں جہنم دے اندر گھن کے آئیے، کیڑا جرم تانوں جہنم دے اندر گھن کے آیا ہے؟ تو او جہنمی لوگ اپنے جرمہ دی تفصیل لسے سن کہ سارے اندر کیڑے کیڑے جرم پائے ویندیاں جس دی وجہ تو اساں جہنم دے اندر آئے پیاں، انہاں دی وچوں پہلا جرم لسے سن قالوا لم نکو من المصلین، او کہ سن اساں نمازاں نہ سے پڑھ دے ہوندے، پہلا جرم نمازاں نہ پڑھنا، باقی جرم بھی اپنی جگہ تے، لیکن نماز نہ پڑھنا ہے بہت بڑا جرم، کیونکہ انسان دے اوتے ایمان قبول کرن تو بعد سب تو بڑی چیز جیڑی لازم ہوندی ہے فرض نماز ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دہاڑے سب تو پہلے نماز دے متعلق حساب ہونا ہے، جو اگر نماز درست نکل آئی تو اس دے باقی اعمال دے اندر بھی درستگی ہووے سی تے کامیابی ملوے سی، اگر نماز دے اندر خامی تے کوتاہی ہو گئی تو وہ بندہ ناکام ہو گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث پاک دے الفاظ ثم اتا علی قوم، اس تو بعد آپ صلی اللہ علیہ وسلم ایک ایسی قوم دے کول پہنچے علی اقبالہم رقاء وعلی ادبارہم رقاء، کہ انہاں لوگاں دے اگوں بھی کپڑا دیاں تھگڑیاں لٹکی ہوئیاں تے پچھوں بھی کپڑا دیاں تھگڑیاں، پورا لباس کوئی نہیں، تھگڑیاں کر کے اپنے جسم تے لپیٹا ہویا ہے، پاڑا ہویا لباس،
بوسیدہ پھٹا ہویا لباس، تھگڑیاں تھگڑیاں تھی ہویا لباس، جن یہ کہندے کول کوئی شے نہ ہوئے، بہوں غریبی ہوئے تا آخر بندہ تن کجن جو گا کوئی تا پرانا جوڑا پائی ودا ہوں دے، اکا کوئی شے نہ ہوئے، جسم کجن جو گا تھگڑیاں لپیٹی ودا ہوئے۔ عَلَىٰ أَقْبَالِهِمْ رِقَاءٌ وَعَلَىٰ أَدْبَارِهِمْ رِقَاءٌ، اگوں بھی تھگڑیاں تے پچھوں بھی تھگڑیاں لپیٹی ودن، اور یسرحون کما تسرح الابل والنعم، تے جس طرح اٹھتے چوپائے چر دیونن، اٹھتے چوکھر جنہیں چر دیونن انیار چر دے ودیونن، یعنی بندہ دی طرح کھاونا بھی نصیب نہیں پیوندا، چوکھران دی طرح چر دے ودن، اور چر کے تے ود کھاندے کیسے ودن، وَيَأْكُلُونَ الزَّرِي، کنڈے ودے کھاندن، کنڈے کھاندے ودن، وَالزَّقُوم، اور زقوم کھاندے ودن۔ زقوم جہنم دا ایک درخت ہے جیرا جہنمیاں دی خوراک ہونا ہے، اور بڑا ہی گندا اور خطرناک قسم دا درخت۔ اس دے بارے اللہ پاک نے فرمایا انہا شجرۃ تخرج فی اصل الجحیم، اس زقوم دا درخت ایک ایسا درخت ہے کہ اس درخت دی بنیاد، اس دیاں جڑاں جہنم دی جڑ دے وچوں نکل دیاں، جہنم دے پیندے دے وچوں، جہنم دی جڑ دے وچوں اس زقوم دا درخت پیدا ہوندا ہے، جہنم دے وچوں پیدا ہونے والا، حالانکہ جہنم دے اندر بھا ہی بھا ہے، تے وقت بھا دے وچے تے او بھی جہنم دی بھا دے وچے جڑا درخت پہ پیدا ہوئے، کتنا خطرناک تے کتنا سخت قسم دا درخت۔ انہا شجرۃ تخرج فی اصل الجحیم طلعها کأنہ رؤوس الشیاطین، تے اس درخت دیاں شاخاں سپ دے سراں دی طرح ہونیاں، دیکھن دے اندر بھی بڑا خوفناک تے خطرناک درخت۔ اور اللہ پاک نے اس درخت دے بارے فرمایا ان شجرۃ الزقوم طعام الاسیم، زقوم دا درخت گناہگاراں دا کھانا ہونا ہے، جہنمیاں نو جس وقت بھوک لگنی ہے انہاں نو یہ زقوم دا درخت کھلوایا بننا ہے، زقوم دا درخت انہاں نو کھلوایا ویسی، اور واتے درخت کھون تو بعد اندر ون کے کیرا حال کرے سی، کل محلے یغلی فی البطون، جنہیں گرم کھول دا ہویا تیل ہوندہ ہے، تیل بڑکدا پہ ہوئے کھولدا پہ ہوئے تے کہیں بندے دے ہاتھ تے آن لگے، کہیں بندے دے جسم تے آن لگے، کھولدا ہویا تیل بندے دے جسم نو سار سٹیں دے، گال سٹیں دے بندے دے جسم نو۔ انیار اے درخت جیلے اندر ویسی پیٹ دے اندر سارا کچھ نو گال سٹے سی، یغلی فی البطون، پیٹاں دے اندر ونج کے اے زقوم دا درخت اندر ابال پیدا کر دے سی، سب کچھ نو اندر ابال سٹے سی، آندراں ابال سٹے سی، میدے نو ابال سٹے سی، جگر نو، دل نو، پھیپڑا نو، اندر دے سارے اعضاء نو ابال سٹے سی۔ یغلی فی البطون کا غلج الحمیم، جس طرح پانی کھولدا پہ ہوندہ ہے انیار اندر سارا کھولن لگ ویسی۔ اتنا تکلیف دے درخت، نبی علیہ السلام نے فرمایا او لوگ اگوں بھی تھگڑیاں پچھوں بھی تھگڑیاں اور جانوراں دی طرح چر دے ودن اور کھاندے ودن کنڈے، کھاندے ودن اس زقوم دا درخت، ورزف جہنم، اور جہنم دے انگارے کھاندے ودن، وحجاراتہم، اور جہنم دے پتھر کھاندے ودن، جیرے جہنم دی بھا دیوتے تپے ہوئے پتھر، جہنم دی بھا دیوتے گرم تھے ہوئے پتھر کھاندے ودن۔ آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھا ما ہؤلاء یا جبریل، اے جبریل اے لوگ کون ہیں؟ جبریل علیہ السلام نے فرمایا ہؤلاء الذین لا یؤدون صدقات اموالہم، اے او لوگ ہیں جیرے اپنے مالاں دی زکات نن کڈیں دے ہوندے، اللہ نے انہوں مال عطا کیتا ہی لیکن مال دے وچوں جڑا اللہ دے نام دا حصہ بندا ہی او نن کڈیں دے، زکات نن کڈیں دے، عشر نن کڈیں دے صحیح طریقے دے نال، انہاں دا اے انجام ہونا ہے۔ تو عشر زکات وغیرہ اس نو کرنا، اور چونکہ عبادت ہے اور عبادت دی اپنی شرائط ہونی ہیں، عشر ہے زکات ہے اس دی شرائط ہیں، غریب بندہ جڑا صحیح معنی دے اندر مستحق ہوئے اس نو دیونا ہے،
اور وقت وہ بندہ صحیح العقیدہ بھی ہوئے، اس دا عقیدہ بھی درست ہوئے، انہیں نہیں کہ جیرا آ گیا ہے اس نے نپا دیتا اور حساب لا کے کر دیتا میرا عشر نکل گیا، میری زکوٰۃ نکل گئی، میں ہر آندھے میں جنہوں ڈے چھوڑے۔ جیرا بندہ غریب ہوئے مستحق، باویں کوئی کافر ہوئے، یہودی ہوئے، سکھ بھی ہوئے، اگر غریب ہے بطور انسانیت دے اس نال تعاون کرنا، اگر وہ اسلام دا دشمن نہیں، اسلام دے خلاف مسلمانوں دے خلاف نہیں چلدا، کافر بھی ہوئے غریب ہے بطور انسانیت اس نال تعاون کرو، اللہ اجر و ثواب دے سی۔ لیکن جیرے عبادات دے معاملے ہیں، عشر زکوٰۃ وغیرہ، انہاں واسطے شرط ہے کہ صحیح العقیدہ بندے تک پہنچے۔ مدارس دیونا ہے تو مدارس بھی او جیرے صحیح العقیدہ لوگاں دی ہون، اور وقت مدارس دے اندر پڑھنے والے طلباء بھی غریب طلباء اتھے رہائشی اور باہر دے علاقوں دے رہن والے ہون، مقامی رہن والے، مثلا میں تے مسجد مدرسہ کھول لے وہاں اتھوں دے علاقے دے بچوں اتھائی رہائش دے لے وہاں تے آکیں تے عشر دیو، بچے بھی سارے امیر ہون، غریب بھی کوئی نہ ہون، امیر بچوں اتھائی میں رہائش دے وہاں تے آکیں تے آؤ انہوں عشر دیو راندے پہن نہیں، باہر دے ہون مسافر، کیونکہ مسافر تے لگ دے، یا وقت غریب ہون بچے طالباء جیرے مدرسے چراندے پہن، صحیح العقیدہ وقت اتھے یہ عشر لگ دے ہے۔ تو عشر زکوٰۃ جیلے ادا کرنا ہے تو یہ تحقیق کر کے دیونا ہے۔ تو جیرے عشر نہیں لیں دے، زکوٰۃ نہیں لیں دے، نبی علیہ السلام نے فرمایا، جبرائیل علیہ السلام نے دسا یہ انہی لوگاں دا انجام ہے کہ کھاندے پین گندیاں شیاں، کنڈے، زکوم، جہنم دے انگارے، جہنم دے پتھر، تھگڑیاں بدیاں ہوئیاں، تھگڑیاں کیوں؟ اے انہاں دی حالت اور انہاں دے انجام نو ظاہر کرن واسطے۔ بندہ اللہ دی راہ تے کیوں نہیں دیندا جو میں غریب تھی ویساں، مال گھٹ ویسی، جو میرے کول کوئی شے بچ ویسی تو میں امیر تھی ویساں، یہ جرا 100 روپیہ میرے تے زکوٰۃ پہ آندی ہے بچا گھنساں تو میں کوئی امیر تھی ویساں، بنگلہ کیرا پا گھنساں کوئی۔ اللہ پاک نے اے انہاں دا حال دساونا ہے کہ جیرا مال بچیندے آئے اس تواڈے کیرا کام آونا ہے، تھگڑیاں تے گزارا پہ چلدا نہیں، جیرا مال بچیندے آئے وہ کیرا تواڈے کام پہ آندا ہے، زکوم تے کنڈے تے جہنم دے انگارے تے پتھر پہ کھاندے آؤ، کیسے تواڈے کام آئیے۔ تو جیرے زکوٰۃ نہیں لیندے، عشر نہیں لیندے، انہاں دا انجام۔ تو اے آپ صلی اللہ علیہ وسلم نو جہنم دے عذاباں دے کچھ مناظر جیرے دکھائے گئے، انہاں دے وچوں کچھ مناظر اج دے جمعے تے بیان ہوئے، انشاءاللہ جیرے کچھ باقی ہیں وہ آئندہ جمعے تے بیان ہو سن۔ جو کچھ بیان ہویا اللہ پاک اس دے مطابق عمل کرن دی توفیق عطا فرماوے۔